نبی کائنات فرماندے نے الخمر ام الخبائث، لوگو شراب ایتے خباثت دی مائیں، بہت سارے گناہاں دی مائیں شراب۔ اللہ اکبر کبیرہ۔ فرمایا فمن شربہا لم تقبل صلاتہ 40 یوما، جڑا بندہ شراب پی لیندا ہے 40 سال 40 دن تک اگر او نماز پڑھدا بھی رہے تے اللہ او دی نماز نو قبول نہیں کر دے۔ شراب پین والا میرے محترم بھائیو ایک دفعہ شراب پیتی آئندہ 40 دنوں تکر اللہ رب العالمین او دی کوئی عبادت قبول نہیں دے کر دے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو ایک بندہ اوئے جڑا خوشی غمی دے موقع تے شراب نوشی کردا ہے، اور کئی بد نصیب ایسے نے جڑے ہر روز شراب پیندے نے۔ میرے محترم بھائیو شراب پی کے اے نماز پڑھ جو عبادات جو سب تو افضل ترین عبادت ہے، اللہ دی اس عبادت نو بھی قبول نہیں کر دے۔ لم تو قبل صلاتہ 40 یوما۔ اگلی گل نبی علیہ السلام فرماندے نے فَإِن مَاتَتْ وَهِيَ فِي بَطْنِهِ مَاتَ مِيتَةً جَاهِلِيَّةً۔ نبی علیہ السلام فرماندے نے جڑا بندہ اس حال دے اندر فوت ہو گیا کہ شراب او دے پیٹ دے اندر سی، نبی علیہ السلام فرماندے نے او دی موت اسلام تے نہیں بلکہ جاہلیت تے آئے گی۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو کتنے واقعات اسی سننے ہاں کہ نبی کائنات علیہ السلام دی اس امت دے باسی جناب لا الہ الا اللہ پڑھن والے، اپنے آپ نو مسلمان کہلوان والے، اللہ اکبر آندے نے جی زہریلی شراب پینے دی وجہ تو موت واقع ہو گئی۔ اوے اللہ دے کولوں دعا کریا کر کہ اللہ رب العالمین خاتمہ بالخیر فرمائے۔ اللہم من احییتہ منا فاحیہی علی الاسلام ومن توفیتہ منا فتوفہ علی الایمان۔ اللہ دے کولوں خاتمہ بالایمان دی دعا کریا کر۔ نبی علیہ السلام نے فرمایا جڑا شراب پین والا ہے 40 دن تک او دی نماز بھی قبول نہیں ہوندی، اور اگر شراب او دے پیٹ دے اندر ہے اسے حال دے اندر او دی موت واقع ہو گئی، او دی موت اسلام تے نہیں بلکہ جہلیت تے ہوئے گی۔